اسلام جناب علامہ قاری سخاوت علی یزدانی صاحب تشریف فرمائے خطا فرمائے سن گے بر محمد و آل محمد صلوات السلام علیکم. اچھا پڑھو جی پڑھو. سبحان اللہ. واہ واہ واہ. پورے پاکستان چ الحمدللہ واحد ساجدی ہے جو پاکاں دے پاک ممبر تے السلام علیکم دے بعد ایک تحفہ پیش کرتا. فیصل آباد دا عظیم مجمع باشاؤ خصوصاً نوجوان اج ہے مجلس حسین پر تیرے سپنے امام دی آمد دا دن ہے. توجہ ہے. اس خوشی دے موقع تے تحفہ پیش کرن دا حق رکھنا نا. دیکھاں گا کیڑا کیڑا بندہ ہے جڑا تحفہ وصول کردا ہے. اور تحفہ پیش کرن دی ایک خاص وجہ ہے چونکہ میں آیا ہے تیسری برانچوں ڈرامے بازی نال نہیں. نہ میں بروپیاں نہ میرے کو بروپ ہے. توجہ ہے. نہ میرا پیوشیا نہ میرا دادا نہ میری ماں نہ دادی. توجہ ہے. نہ نانی. 18,000 ارائی نو چھڈ کے لج پالا دے در تے انج آیا ہے جویں 9,00,000 نو چھڈ کے ہور حسین دے در تے آیا ہے. ہاں سارے بندے جامے علی دا حق سارے بندے دو ہاتھ بلند کر کے حیدر زندہ رہو سلامت رہو. آج بھی میرا چیلنج ہے پورے پاکستان چ کسے بندے نوں میری ذات تے شک ہووے کہ جی اے پہلے بھی سی. 2,000 بندے نوں لے جا ارائی 2,000 بندے دا آن جان دا خرچہ پیش کرے گا. ایک بندے دی زبان چو ثابت کر دے پہلے شیعہ سی. اے 14 دا ممبر ہے. اس ممبر دے اوتے جڑا کوڑ بولے او دے جڑا بھی اللہ دی کائنات چ کوئی لعنت ہی ہو سکدا ہے. پڑھو صلوات محمد و اہل بیت محمد تے. نحمدہ و نصلی علی رسول الکریم. میں تحفہ پیش کراں گا. اما بعد فقد قال حق سبحانہ و تعالی بسم اللہ الرحمن الرحیم وما شنتکو ان الہوا ان ہوا الا وحی یوہا. 14 دی عظمت دے بلند صلوات. خوشی دا موقع ہے نبضہ چیک کرنا پورے پاکستان دے وچ تحفہ پیش کر کے. کوئی نبض بیمار تے نہیں. ماحول خوشگوار ہے. تحفہ یا علی علیہ السلام مدد. ماشاءاللہ سبحان اللہ نبضہ ساریاں تندرست ہیں. جیو پہ یا علی مدد آکھن والے ہو. قربان جاؤں خداوند عالم اعلان کر رہے ہیں
اس گھر نو پہلی سند عطا کیتی ہے توانو عالمین واسطے رحمت بنا کے بھیجے آئے. توجہ ہے وما ارسلنا کا الا رحمت للعالمین, توانو عالمین واسطے رحمت بنا کے. میں توانو آخنا ہے تسی چپ ہو, توانو ایک نو نہیں جدی زبان دیتے وما یانتے کو ان الہابا انہو با اللہ وحیون یوہا بے پیرے لائے نے. اللہ آخ دائے میرا نبی بول دائے نہیں, کدی بول دائے نہیں, کدی کچھ آخ دائی نہیں. نہیں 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 میرا خاموش مجمع اقتداء چ ساجدی ارائیں انج کیوں نہ آکے. اللہ آخ دائے انہو کچھ آکھنا آؤں دائی نہیں, اے اودو آخدا ہے جدو میں اللہ آخنا ہے, جدو میں اللہ آخنا ہے. وما تشاؤنا الا ان یشاء اللہ, یہ کچھ نہیں چاہتے, وہی چاہتے ہیں جو میں اللہ چاہتا ہوں. اللہ کی چاہت بن گئی. میرے سونے رسول اے محمد, اے احمد, اے مصطفیٰ, میں تیرا کلمے چ نام رکھے محمد تے دنیا نو دس دے کلہ میں نہیں محمد. اللہ دی مرضی دے مطابق, اللہ دی چاہت دے مطابق رحمت للعالمین عالمین نے کائنات نو قیامت تک مسکرا کے فرما دیتا, دنیا والے ہو کن کھول کے سن لو, کلہ میں آمنا دلالی نے محمد, فاطمہ بنت اسد دا پتر بھی محمد ہے, زہرا دلال بھی محمد ہے, اولنا محمد وا اسدنا محمد وا اخرنا محمد وا کلنا محمد, اسی سارے محمد ہاں. جے اسی سارے محمد ہاں تے سارے عالمین واسطے رحمت بن کے ہے, جے سارے عالمین واسطے رحمت بن کے آئے تے پھر سارے کچھ نہیں آخدے. او دنیا والیو من لو, اے جدو کچھ آخدے نے توجہ ہے, ویکھاں گا کتنا ابتداد وچ سندا پیا. تیری سماعت بلند ہے لیکن میں تینوں کتنا سنا سکنا ہے. اے کچھ اکھ نہیں جاندے, اے ساڈے ترجمہ کرن والیاں نے جانتے کو انوں دا ترجمہ جڑا کیتا نا بولنا, قسم با خدا بولنا نہیں ہے بلکہ عربی ڈکشنری اٹھاؤ, اس دا معنی ہے یہ جڑا اسی سانس لینے ہاں, سانس دی جڑی خرخراہٹ دی آواز آتی ہے اس نوں آکھیا جاندا یانتر. توجہ نہیں فرما رہا ہے, اوئے ہوئے ہوئے, جڑی سانس دی آواز ہے بولنا اور ہے, وہ سانس لینا اور ہے. اے تے سانس ہی او دی مرضی دے بغیر نہیں لے سکتے, اے کلہ محمد کے میں بن سکتا ہے. اے سارے دے سارے محمد او بندہ ہاتھ اچا کرے جدا اے عقیدہ ہے کہ نبی حسنین دے نانے نے, سیدہ دے بابے نے, جناب ابو طالب علیہ السلام دی شرافت بھری جھولی چ پلن والی کل شرافت نے اپنی مرضی نال آخیا ہے کلو نا محمد, اسی سارے محمد. او بندہ ہاتھ اچا کرے جدا اے یقین ہے محمد اپنی مرضی نال آخیا ہے, بولو اپنی مرضی نال. جے اللہ دی مرضی نال ہے جدا جدا عقیدہ ہے اللہ دی مرضی نال, قرآن تے اوتے یقین ہے ایمان, ہاتھ اچا کرو اللہ دی مرضی نال. او بابا سن کے سن کے, اللہ دی مرضی نال تے آؤ اینو قرآن سمجھ لو. چودہ دا ممبر ہے,
سر تے قرآن، 14 دے ممبر تے ہاتھ، اللہ دی کل نبوت نہیں، رحمت کل نہیں، قسم با خدا کسے بندے نو نہیں اپنی مرضی دے نال اپنے کولو اٹھایا نہیں، اللہ آکھیا اینو اٹھا دے اینو بٹھا دے، توجہ ہے؟ یہ سارے دے سارے او دی مرضی دے نال بول دے نے، او دی چاہتے قائم نے، رولا بن گیا ہے جی. اے علی ان ولی اللہ کنے آکھے آئے، سبحان اللہ، واہ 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 جیو. اگے جدو میں آیا سی نا ملتان، 18 مولویاں نے مینوں گھیر لیا، میں محرم دولت گیٹ پڑھتا پیا سی، انہاں 18 ماشاء اللہ نے آکھیا جی اے جڑا اگوں پڑھدے ہو اے کتھے لکھے آئے، تے دو محرم دو مینڈک میرے نال دو گھنٹے مناظرہ کرتے رہے، تو انہوں نے آخیا کہ آخر آخر لگے جی ہے سانو کلمہ پڑھاؤ، میں کہا جناب اجے تک پڑھیا ہی کوئی نہیں، انہوں نے کہا نہیں جی اگوں پڑھاؤ، میں کہا تسی آخ دیو اگے ویلڈ کیتا ہے ایک ٹانکا، نہیں نہیں، انہوں نے کہا نہیں اگوں پڑھاؤ، میں آخیا انج نہیں، 6 سال سے میں آپ شیعہ دی تاثت دی نگاہ دے نال دشمنی دے نال شیعہ دی نجاست طلب کر رہا، 6 سال دے بعد مینوں مکمل یقین ہے ارتقا دی منزل تے شیعہ دی نجاست نہیں ملی بلکہ پاکیزگی مل گئی، شیعہ دی سربلندی ملی، میں علی ولی اللہ 6 سال بعد پڑھیا، تہنوں ایڈی جلدی نہیں، پہلے وکھاواں گا لکھیا کتھے کتھے، پھر سناواں گا پڑھیا کنے کنے، پھر جناب نو پڑھاواں گا، ہے ارادہ ساریاں دا ارادہ ہے، آؤ کتاباں دے ناں چاہی جاواں تے مکدے ہی نہیں، جناب المودد تو لے کے دلائل الامامت تک 24 کتاباں دے حوالے تے ارائیں دے سینے دے موجود نے، تفسیر نشاپوری تک، آؤ جدو نبیاں دا سلطان زہرا دا بابا حسنین دا نانا خون عبداللہ دی شرافت اللہ دی کل نبوت 25 لاکھ نبیاں دا امام نبی معراج تے گئے تا ڈٹھا کیے جنت ہیں 8 دروازے ہر دروازے تے لکھیا محمد مصطفیٰ ڈٹھا ہے رسول اللہ ویکھیا رحمت اللہ نہیں ویکھیا، اگر اپنے کول آکھا ایتھے شکل کالی ہو جائے کوڑا ہو کے مرا زہرا دے دشمن رلیا، اگر کوئی بندہ نہ مننے او جانے نبی جانے، نبی اللہ نے 8 دروازوں دیتے لکھیا ڈٹھا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، واہ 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 واہ، اے نعرہ مولوی ذاکر تے احسان نہ سمجھ کے لایا کرو، میری پرانی کتاب جناب المودت ہے، اُدھے وچ لکھیا ہویا ہے جنت دا جڑا صدر دروازہ وڈا، وڈے دروازے دی کنڈی ہے سرخ یقوت دی بنی ہوئی، تے جدوں او دروازے نال لگدی ہے نہ پڑھیا ہوئے اپنے کولو بیان کراں مجرم قسم با خدا ویکھاں گا کیڑا بندہ جڑا علی نہ پکارے، جدوں او کنڈی گیٹ دے نال دروازے نال لگدی ہے او آواز ہوندی ہے یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی، زندہ رہو آباد رہو پیغمبر اسلام، جنت چ گئے جنت دے درختوں تے ڈٹھا علی ولی اللہ، الفاظ ہی نہیں ثبوت، منگتے رہندے آ، اگر کوئی منگن والا بیٹھا ہے تو میں کہنا صرف اے علی ولی اللہ ہی ثبوت نہیں، شیعہ دے وضو تو لے کے، سبحان اللہ، واہ واہ،
ہاتھ کھول کے نماز پڑھن تک بندے ہاتھ بدھی کھڑے ہیں، میں چھڑ کے آ گیا، تسی کیوں سننا جڑے اجے بدھی کھڑے ہو؟ ہاں ہاتھ کھول کے پڑھن تو لے کے دعائے قنوت تک، دعائے قنوت تو لے کے سجدہ گاہ تک، سجدہ گاہ تو لے کے رب قسم رب کائنات دی قسم ہے، تسبیح سجدہ تک، تسبیح سجدہ تو لے کے کالے کپڑیاں تک، کالے کپڑیاں تو لے کے مجلس حسین تک، مجلس حسین تو لے کے نعرہ حیدری تک، نعرہ حیدری تو لے کے ماتم حسین تک، ماتم حسین تو لے کے شبیہ ذوالجناح تک، شبیہ ذوالجناح تو لے کے غازی دے علم تک، غازی دے توجہ ہے یا کون نہیں، غازی دے علم تو لے کے، غازی دے علم تو لے کے جولائی علی اصغر تک، جولائی علی اصغر تو لے کے شبیہ ذوالجناح تک، شبیہ ذوالجناح تو لے کے ماتم حسین تک، ماتم حسین تو لے کے چھری تک، چھری تو لے کے زخم تک، زخم تو لے کے خون بہاؤن تک، شیعہ کتاباں چوں نہیں اپنی پرانی سسرالی کتاباں چوں، اگر اس سانس میں علی بن ولی اللہ کا ذکر ہو تو وہ کتنی عبادت ہے؟ نعرہ حیدری یا علی، ٹائم بے مطابق میں چونکہ میں بہت جلدی خود میں گزارش، بلکہ مرشد نے آکھیا کہ نہیں جلدی سب تو پہلے پڑھاؤ، سفر کر کے میں رائے بھنڈ پہنچنا ہے، رائے بھنڈ جتوں چھڑ کے آئے اتھے جانا ہے، تو جس میں کہ بندے نے اجے تک شک ہے تو اجے پرانیاں کاسیاں موجود نہیں، انہوں نے رلنا نہیں، اتنے مجلس حسین پڑے نہیں ہیں، ہاں اور میں الحمدللہ رائے بھنڈ کے چار اشرا محرم پڑھی کھڑا ہے، کسی کسی کے مقدر گھر جا کے پھر ڈنڈے سوٹی چلا لو، سلوات پڑھ محمد والے محمد، جنت دے پھلاں تے پھلاں دیاں پتیاں تے علی بن ولی اللہ، میں اپنے کولو ایک لفظ آکھاں علی بن ولی اللہ دا تے اللہ دے ولی ایک نہیں بارہ دا مجرم، تہنوں خوش کرنے واسطے آکھاں تو مجرم، خوراں دی پیشانی تے زہرا دے بابے ڈٹھا لکھیا ہے علی ولی اللہ، او تیرے سنن تو قربان جاواں، غلمان دے سینے تے ڈٹھا علی ولی اللہ، ملائکہ دے پراں تے ڈٹھا، بولو علی ولی اللہ، جدو اللہ نے آسمان بنایا آسمان دے کناریاں تے رکھایا علی ولی اللہ، جڑا بندہ اج تک چپ ہے رب کائنات دی قسم ہے جدو اللہ نے اپنا عرش بنوایا عرش دے کنگریاں تے لکھوایا علی ولی اللہ، جدو اللہ نے زمین و آسمان بنوایا جناب دی کتاب ہے، جناب دی کتاب تے نہ ہوئے ارائیں دا خون معاف، رب کائنات دی قسم ہے اللہ نے کل کائل فرشتے نو بلا کے آکھیا اذان دے وہ اذان کرے لفظاں شروع کری جاگ کے جاگ کے جاگ کے اذان فرشتہ دے رہے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاہ حی علی الفلاح، اے اکے اگر اے اکے ہوئے میں کدی بھی درے حیدر تے نہ ہوندا، اللہ دا فرشتہ پہلی اذان زمین دے بنن تے کہہ رہا ہے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان علی ولی اللہ، بابا ٹائم نہیں جی، توجہ ہے سب سے پہلے کس نے پڑھا علی جن ولی اللہ، ارے دو ٹکے کے مینڈک کل نبوت کی موجودگی میں اگر اہل سنت کی تفسیر نہ ہو ارائی ایک نہیں تین بیٹے چوتھا میں پنجویں تھی پنجاں دی جتی تو قربان ہون واسطے تیار ہاں، جدو کائن
کائنات دی رحمت ہے اللہ دے حکم دے مطابق آدم تو لے کے عیسیٰ تک سوا لکھ نبیاں نوں نماز پڑھائی فارغ ہوئی آواز آیا سونے بڑا ہی سونا ٹائم ہے سہانا ٹائم ہے بڑا ہی پیارا ٹائم ہے ماحول بڑا اچھا ہے ہنی نبی اینا نبیاں تو پوچھ تسی اللہ دا کام کیڑا کیتا وہ بیٹھے ہوئے چلے گئے ہو میں بڑی بڑی جلدی دے نال مختصر کر کر کے پیش کر رہے ہیں نبیاں نوں پوچھا تسی اللہ دا کیڑا کام کیتا اللہ تانوں نبوت دتی تواڈی چپ دی قسم ہے اللہ تانوں رسالت دتی جڑے بندے اجے تک ہاتھ بدھی کھلے آ بدھے ہاتھاں دا واسطہ ہاتھ بدھے ہون کڑیاں لگ جاندیاں نے کھول کے سنو رائی نوں ہاں اے میرے حبیب ان سے پوچھو ان سے کن سے رائیاں دے پیو آدم نوں پوچھو بلوچاں دے پیو آدم نوں پوچھو رانیاں دا پیو آدم ہے سیداں دا نہیں ہو جاؤ ناراض ہو جاؤ ناراض لاؤ فتوا لاؤ فتوا جس بندے فتوا لاؤنے لائے میں اپنے پرانے فتوے تو نہیں ڈریا تے تو ڈرن لگا ہے سیداں دا پیو نہیں ارانیاں دا پیو بربانیاں دا پیو کیوں بھائی جس بندے نے شک کے میرے ال ویکھے مینو رب محمد کی قسم ہے آدم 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 ہے سید جا کے میرے لفظاں نوں غور نال کمپیوٹر چ فٹ کرنا دردی تختی نقش کرنا کوئی بندہ آج تک جملہ آکھے کسے نہیں جو میں آج آخر پہ آئے اس عظیم مجمع دے سامنے سید میں پھر آخنے اولاد آدم نہیں ہم ہیں ہم ہیں ارائی بھروانے کملانے ملوانے سید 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 نسل آدم نہیں سید مثل آدم ہے او ہو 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 آباد رہو آباد رہو میں تھوڑی عظمت ہوں سلام میرا عظمت تھوڑی عظمت ہوں جی میں نو کراں جی سید اے جس بندے نو اعتراض ہوئے ثابت کرنا ہے میرے نبی فرمایا میں نبی دا کلمہ ہی کہاں پڑھیا میرے نبی فرمایا میں کل نبی نہیں بنیا اے 40 سال بعد والے نو چھڑ کے آیا ہے ساڈے کول نبی 40 سال بعد والا نہیں بلکہ میرا نبی فرماؤں دا ہے کون تو نبی یا آدم و بین المائے وطین و ارانیو تو اے بروانے اور راج پوتو تو اڈا پیو آدم نہیں سی میں محمد نبی سی میرا نبی اس ویلے بھی نبی ہے ہاں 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 میں نے علی کو کعبہ میں آنے کے بعد ولی نہیں مانا وہ شیعہ کوئی اور ہوگا جو علی کو غدیر کے منبر پہ دیکھ کر کہے کہ یہ ولی ہے نا یار امام ابا بابا ہے کوئی عام ہے خون ابو طالب شرافت علی ہے اور ناطقِ قرآن علی ہے اللہ دی زبان علی ہے اللہ دی زبان جو علی مسکرا کے فرماؤں دینے کون تو علی دا لنگر کھا کے حرام کر حرام نہ کر حلال کر حرام نہ کر حلال کر حرام نہ کر حلال کر تیرا پیر علی فرما رہا ہے میں اس ویلے بھی ولی سی جدو آدم دا نام ہی نہیں نہ کوثر نہ حوریں یہ سب غیر معلوم
راضی بیٹھی ہو ان سو دو جی میرے کو ٹائم مکدا پیا ہے سلامت رہو آباد و شاد رہو. سب سے پہلے کس نے علی ولی اللہ پڑھا؟ میں نے کہا تیرے بابے کے مقدر میں نہیں ہے. حرامی کب علی ولی اللہ پڑھ سکتا ہے؟ سب سے اگر پڑھا ہے تو انبیاء نے پڑھا اور نبی کی موجودگی میں پڑھا. جب جناب محمد مصطفیٰ کالی کمنی والے نے پوچھا تسی اللہ دا کم کیڑا کہتا ہے؟ تھانو اللہ نے نبوت دیتی، صاحب کلمہ بنایا، صاحب کتاب، صاحب معجزہ، گوڑ ہے 125,000 نبیاں نے. میرے بھائیاں دے امام تفسیر نشاپوری چ لکھتے ہیں 125,000 نبیاں نے زہرا دے بابے دے سامنے جھک کے فرم عرض کی تھی، یا رسول اللہ تیری نبوت دی ضمانت، جتنی دیر تک اسی اللہ دے دربار دے وچ اے زبان تو لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ نہیں پڑھیا، رب سانو نبوت نہیں دیتی. وہ دو ٹکے دے مہدت، اگر نبی علی ولی اللہ نہ پڑھن انہاں نوں نبوت نہیں مل سکتی. تینوں دو رکعت دے وچ ولایت علی دے بغیر مل گئی. آخری میرا سلام ربائیاں، میرا ٹائم لے گیاں پڑھن دا، آخری ٹائم پڑھن دا مکدا پیا، مرن دا نہیں. میں کو نہیں مرنا بھائی. کیوں مرنا؟ مرن او جنہ دے پیر مر گئے، نہ کوئی میں مرن واسطے آیا، نہ بے شمار مردیاں نو چھڑ کے زندہ کرنے والے علی نو ملے آئے. آباد رہو، آباد رہو، آباد رہو. علی والا ایک ہی نہیں مرنا. ہاں بابا، ایک کسے ہور علی ولی اللہ چونکہ ٹائم نہیں، ایک کو. اور میرا سلام، سب سے پہلے کس نے موجودگی رسالت میں علی ولی اللہ پڑھا؟ جگہ بتاؤ. میں نے عرض کی جگہ کعبہ. نہیں سننا تو میرا سلام ہے. نہیں نہیں نہیں، جس بندے دے اگلا ہے لفظ نہیں سننا تیرا دا، تھوڑی خاموشی دسی بے میں ممبر سے سلام کر کے ہے سارے اندر دا دوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری. مت سوچا کرو کون کہہ رہا ہے، یہ سوچا کرو کیا کہہ رہا ہے. اے تراویاں پڑھاوندا ہویا کہ علی ولی اللہ علی دی زبان کعبہ میں اذان دی، اذان اے
इस अजान ते भावे लग जाए घंटा ते भावे लग जाए दो मिनट, मैं सलाम के ते सलाम करना है। बहुत बड़े इतराज का अपने परायां दे इतराज का ते फतवियां का जवाब मूह तोड़। जगह केड़ी है बोलो, सारे बोलो, और जड़े पिछले बैठे आ काबा मुअज्जिन मैं ते आखदा रहना तुहाडे छोटे छोटे बच्चे मेरे नालों इज्जत चजम च बुलंद ने, तू ज़ईफ हो के आखदा पिया ओए इस नूं उठाई उठाई उठी मेरा पुत्त, ये देखो बच्चा तुहाडा टीसी खुश आमद करा, मेरी इत्थे शक्ल काली हो जाए कोड़ा होके मर जा, ये मेरे नाल इज्जत च बुलंद शान च बुलंद, क्यों इहदी मां ने कनीज़े सैयदा ने अपने मुकद्दस दुद्ध विच अपने बच्चे नू अलीशन वलीउल्लाह दी गुड़ती। आबाद रहो आबाद रहो, जिंदा सलामत रहो, जिंदा सलामत। जी जी जुमा जुमा आठ दिन, मैं तो कल आया, सुनो बलाल नहीं ये फरमाते पहले बलाल, कुछ बंदियां दी आवाज़ बलाल नहीं, काबा में सबसे पहले अजान देने वाला मुअज्जिन यारा इमाम दा बाबा अली। मैं पहले आखे कलीम बलोचा नकीबे मिंबर ए अजान ते घंटा लग जाए मैं इशारा नहीं करना, दो मिनट ते आखे मेरा सलाम हो सी मसाए बड़े पढ़न वाले ने, हां किबला मुअज्जिन वजहुल्लाह नफ्सुल्लाह कब दी आते ही ओए होए होए पता नहीं की सुन दे पाए हो, नहीं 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 मैं पहले आख्या थके बैठे हो मेरा सलाम है, लखा दे मजमे दी रवायत है, लखा दे मजमे दी मुकाम काबा मुअज्जिन बानी शरीयत कब आते ही बंदे अजय पिछले चुप ने, कहां से आते जहां के रहने वाले थे, हाँ हाँ आते ही रावी कौन है गैर नहीं अली की अम्मा, वैसे बड़ी कोई सच्ची रावी हो सकती है, रावी अम्मा किताब इस्बातुल हुदा शिया किताब मौत में लिखन वाले अल्लामा मोहम्मद बिन हसन खुरामदी, तीसरी जिल्द, वो कहते हैं अली काबा में आए बताने वाली अम्मा है, अली की अम्मा है असद की बेटी असद की माँ, वो पता नहीं की सुनना चाह रहे बताने वाली है, मैंने देखा किधर बाएं तरफ नहीं दाएं तरफ, जब दाएं तरफ देखा घर अल्लाह का मुकाम सेंटर सजदे में अली का सर, ओए होए शहादत की उंगली बुलंद अली आजान दे रहे हैं, सुनिए ओए अली जो वलीउल्लाह पढ़ने वाले सुननी है अली मौला दी ज़बान चो अज़ान, सुन लोगे कर लोगे बर्दाश्त, मैनू इतों ती चक चो वापस जान देवोगे, बंदा ओ ही नहीं जान देगा जड़ा अली दा लंगर खा के फिर हरामी हो सिया। हाँ आज़ान दे रहे हैं
اللہ اکبر آخری لفظ مگر بھی نہیں جائے گا کعبے کے علی اذان بیٹھے گا محسن علی رضیہ ماں اذان دو گھنٹے بعد نہیں آتے ہی سجدے میں سر شہادت کی انگلی بلند علی کہہ رہے ہیں اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ اشہد ان محمد اشہد ان محمد رسول اللہ اگے اشہد ان ابو بکر نہیں آکھیا حیا علی الصلاۃ نہیں آکھیا اگر کتاب چ نہ ہوے میرے خون معاف میرا خون معاف سیدہ فرما رہے نے پہلے آگے بنا شاد اللہ الہ لفظ سمجھنا اشاد اتنے ہی میرا سلام ہے دیکھا کہ کہڑا کہڑا بندہ علی حق کا نارا سلام دایا رب کائنات کی قسم ہے تیرا میرا پیر یارا امام دا بابا علی خون ابو طالب دی شرافت علی نعت کے قرآن علی اللہ دی زبان چوں اعلان کر رہا ہے اشاد اللہ الہ الا اللہ اشاد اللہ محمد رسول اللہ اشاد انی اشاد انا نہیں اشاد انی علی الولی اللہ علی حق علی حق علی نعرہ حیدری اگر ولایت علی نو دنیا من لویا ابو طالب دیاں دھیاں بازاراں چ نہ کھلنا ذاکر اہل بیت پرانا منو جانن والا منو رب محمد دی قسم ہے دنیا نبی نو نہیں سمجھیا علی تے علی ہے علی دور دی گل ہے جیندا کلمہ پڑھ دے اونوں نہیں منیا اگر منیا ہوویا محمد دی دے با دربار تے بال چٹے ہو مرحبا جزاک اللہ پہل آباد رو بڑی منظور مجلس ہے شریف آزادارو مینو اس میں نو کر بابا مینو اس روایت نے شیعہ کیتا ہے چکوال میں چالی گھارے سے روایت شیعہ کیتے نے چالی گھروں دے چھتا دے غازی دے علم نصب ہوئے نہیں کیڑی گل تے محمد دی یہ پہلا دربار ہے ماتمیاں دا کھڑا شرابیاں دا نہیں صحابیاں دا ماتم کر نہ کر تیری اپنی مرضی ہے ماتمی اگر پہلے دربار چ محمد دین و حق مل پویا ہم شکل پیغمبر دے سینے چ برشی نہ لگے علی اصغر دے گل چ تیر نہ لگیا حال میرا اللہ بخاری شریف جلد نمبر 2 ہے نہ ہوئے میری سزا گولی دنیا اپنے نبی دی پہچان نہیں کیتی محمد دیئے پہلا دربار ہے حال ہے میرے اللہ ہن میں تیرے واسطے لفظ ہی رون دے آخنے نہیں اے او بی بی ہے جدی آمد پہ نبوت اٹھی کے کھڑ پویا چادر وشا کالی کملی تے رسول دین بٹھا دیا اے او بی بی آ جڑی پہلے دربار تے پورے 3 گھنٹے کھلوتی رہی ہے کہ نہیں آکھے ماتم کر نہ کر تیری اپنی مرضی ہے کہ شریف و ماتمی نہیں آکھے محمد دی زمین تے بیٹھا حالا میرے اللہ پورے 3 گھنٹے بعد بادشاہ وقت آدھا زہرہ کے میں آئی ہے بی بی رو کیا دے توڑے کل کچھ نہیں منگانا میں تو پیو دا دیتا حق منگانا آئی ہے اس گواہ منگے نے تحریر منگی ہے میں نہیں پڑھ رہا بس یہ آدھے گئی پردے چے ولی پردے چے صبر پر کتنا ہے صبر کتنا ہے قاسمی صاحب اے گھر ہے اے دیوار ہے اے دربار ہے اے گھر ہے نہ کر ماتم تیری مرضی ہے اے گھر ہے اے مسجد ہے اے سیدہ دا گھر ہے اے رسول دی دھی دا گھر ہے
اے رسول دی مسجد ہے، اے رسول دی تھی تے گھر دی دیوار تے دروازہ ہے، اے دروازہ ہی بی بی ایتھوں اٹھیا دروازے تھانی گئی آ، اگے سین مسجد نبوی دا آ گیا ہی، اگے دربار لگا کھڑا ہی سفر ای ہویا، میں تو پڑھ گیا سفر ای ہویا ذکر اہل بیت پڑھی دادی گئی ایتھوں اٹھیا ایتھوں کر ماتم نہ کر تیری اپنی مرضی ہے اٹھی ایتھوں آ اے دروازے تھانی گئی آ ایتھے آئی آ ایتھوں اٹھی جے ایتھے آئی جے پاڑی مرضی ہے ایتھوں اٹھیے ایتھے آئیے تے گئی پردے چ جے واپس آئی پردے چ جے اللہ جانے محمد دھی دا کیو جا مسلمانا احترام کیتا ہے جدو بی بی گئی ہے ایک وال چٹا نہیں جدو واپس آئی ایک وال کالا نہیں رہا جزاک اللہ